بسم اللہ الرحمن الرحیم اللہم زد فزدنی اللہم زینہم بلسانی بحق لسان اللہ علیہ السلام اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات قالہ و علی بائہ فی ہذہ ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتا وتمتعہ فیہا طویلا یا رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد عظمت صدیقۃ القبریٰ بلند صلوات سار سگا یہ آج نہ پڑھن جیسے تو جو لالی آنسو تو میں لسی کونے پلائیں پہلے ایسی صلوات پڑھو کہ زندگی دے گناہ معاف ہو جاویں بلند صلوات میرا اللہ بانی دی محنت قبول تے منظور فرما حاضرین دے نیک حجات قبول منظور فرما میرا مالک اللہ تن واسطہ محمد عربی دی عزت دا اساں گناہ گارانوں ملک شام دی زواری نصیب فرما اور جعفر شاہ جی ایک بہت بڑا واسطہ ہے آغا ماتمی چکوال تو کل اس میں ٹیلی فون کیتا ہے تو سکے ممبر تے دعا منگیں تا اللہ نو اے واسطہ دے میں رب دعا رد نہیں کریں دا میرا اللہ تن رضا دی بھین دیاں زخمی تلیاں دا واسطہ ہے سبحان اللہ میرا مالک اللہ اتنی دیر تک موت نہ آوے جب تک وہ بازار نہ ویکھیے جتھے زینب اوکھی ٹر دی رہی بس بسم اللہ انشاءاللہ کے غام میں چنہ رو کوئی لمبی مجلس نہیں کوئی خطبہ نہیں کوئی بند نہیں کربلا تو لے کے شام تک وہ جعفر شاہ جی شامیاں اتنا علی دے پترانو نہیں ماریا جتنا علی دیاں دھیاں نو ماریا سبحان اللہ بہوں زخمی آئی دھی علی دی گرمی ڈاڑھیے تے جملہ میں سمجھا کے پڑھساں سیدزادہ 19 رمضان آئی چکوال دا شہر آئی میں اتھے بی بی زینب سلام اللہ علیہ دی غربت دا جملہ پڑھے آئے تے میں آکے بہوں زخمی آئی دھی علی دی بھائی صابر شاہ دا وڈا پوتر غیور صابر میرے پیچھے بیٹھائی اس ممبر تے بے کیا بیٹا کتنی زخمی آئی بھابی شاہ جی مولا چاچو توری زندگی دراز کرے مقدی پئیے مجلس 19 رمضان آئی انہا مولا علی دا جنازہ برآمد کراونا آئی شاہد ہی اسے جملے تے میں ممبر چھوڑ دے وہاں ہاں انج کریں جی میں جنازہ پہ نکل دا ہوئے میں آکے اتنا علی دا سار نہیں زخمی جتنی زینب دی کانڈ زخمی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انشاءاللہ بھینا نو نصیبوں میں جدم وسدی آئی تا پارے دار دنا عباس آئی اجڑیے تا شمر تو پئی پوچھ دیئے تو آنکھیں تا میں ہک وین کر لواں شمرہ کہا پتر مارے گئے بھیرا مارے گئے جوان مارے گئے ہک وین کر لوے بھیرا ماں دیاں لاشنچ کھلو کے پئی آتی ہے ہائیو میرے غریب بھیرا ہائیو میرے مسافر بھیرا پردیسی بھیرا لاش تڑپیے کپیوں یا رگاں چو آواز آیا انچ آکھیاں ہائیو میرے سردار ویر ہائیو میرے مالک ویر جیڑا ذاکری دا عاشق بیٹھے اشارہ ویک سیو دی ہائے نکلوے سی بھیرا دے میت تے جھڑیے تے رو کیا دیے وین میں کرے نیا تون ڈسا نواباں دیا بھیڑاں دے ہاتھ بد حسین جی میں کڑیاں پا کے تیری مقتل گاہ چاہیاں اوکھا ویلا قیامت دا منظرہ گرمی ڈاڑھی وین ہکا کرنا ہے
جس تے سیدزادہ لاہور دی ملکہ دی مہر لگی ہوئی ہے۔ شاہ جی تہاڈا بھیراں کم از کم 6-7 منٹ تھی گئے جڑے سید بیٹھے ہو کوئی ذاکری نہ پیا کریندا۔ میں عزادار گھرانے نال شاہ جی جان دن میرا تعلق ہے تو میں ایک مہر والا وینڈ پیا کریندا۔ 10 منٹ نہیں تھے میں ممبر تے کھلوتا، میرا کھبا پیر تھکدا ہے تے سجے تے زور دینا، میرا سجا پیر تھکدا ہے تے میں کھبے تے زور دینا۔ پتہ نہیں کون ہے جڑا گرمی چ ماتم کرے سی۔ میں غازی دے علم دی قسم 72 گھنٹے دے نروار چ نہ زینب سجا پیر چایا۔ سبحان اللہ سبحان اللہ، یہ تو بڑے جملے نہیں ہوندے شاہ جی، تے نہ کھبا پیر چایا۔ او شالا بھیڑاں نو نصیبوں میں قیامت دا منظرہ۔ حسین علیہ السلام گرمی ڈاڑھیے سانگ تے قرآن پڑھیا، مظلوم دا قرآن ہر کے سنیا۔ جڑے سید ماتمی قدردان بیٹھے ہو، یزید دے سجے پاسے ایک عیسائی بیٹھا ہے جن دی انجیل پڑھ کے باو جعفر شاہ جی اکھیں دی نظر کمزور آئی۔ جدہ حسین قرآن پڑھے ہے تو یزید دا موڈھا ہلا کے پیادہ ہے قرآن کون پہ پڑھدا ہے؟ ہووے شیعہ تے نہ تڑ پہ نہیں ہو سکدا، ظالم آدھا تو کیوں پوچھدا ہے؟ عیسائی ٹھڈا صاحب بار کے آدھا زبان بند کر، اے لہجہ کوف علی دی جھولی سنیا۔ مرحبا مرحبا مرحبا، ہن دعا کرے سو شالا بھیڑاں نو نصیبوں میں اوکھا ویلا قیامت دا منظرہ۔ اسا کہ پیچھے ہٹ جا، جڑا بغیر دھڑ دے قرآن پڑھ سکدا ہے۔ شاہ جی دی ماں شریف ہے، یہ میرے نال بول ہی سکدا ہے۔ عیسائی دا کیڑا کام ہے؟ میرے والے پاسے لکھا ہے سانگ ہلا کے نا تے پگ لہا کے زمین تے سٹی جھولی چاہ کے پیادہ ہے۔ میرا اللہ شالا اے او نہ ہوئے پاسے نال ایک جوان کھلوتا یاد ہے کہتے بھول گئے ہیں تڑپ کے یاد ہے زبان باندھ کر شکل انج لگ دیئے جی میں زینب دویر حسین۔ مرحبا مرحبا مرحبا، شالا بھیڑاں نو نصیبوں میں آخری جملہ تے ہکا وین باو جعفر شاہ جی میرے گالج کپڑے شریف دے سامنے گالج کپڑا پا کے منت کرنا بہت اوکھی گالے۔ اے شیعہ تے سیداں دی نگری دربار تے مجلس سے میں گالج کپڑا پا کے تواری منت پہ کریں نا تو سیدیں بانی اس مجلس دا ایڈی اچھی ہائی کریں تیری ہائے دی آواز لاہور علی بی بی دے بوہے تے جاوے۔ 4 سال پہلے میں سرگودھے دے نال شاہ پور دا علاقے اتھے مجلس پہ پڑھدام، حسین دے سونے پتر دی شہادت پہ پڑھدام، امام بارگاہ ہلن لگ گیا، ایڈے زور دا زلزلہ آیا، بانی دی پاگ لہ گئی ہے جڑے سید بیٹھے ہو۔ میڈا موٹھا لا کے پیادہ ممبر تے کھلوتے ہیں دعا مانگ و زلزلے دا جھٹکا نہ آوے۔ میری زبانی جو جملہ نکلا تے مجلس مک گئی، میں آکے زلزلہ کیوں نہ آوے؟ 12 محرم دربار کوفہ زینب دی پہلی پیشی۔ سبحان اللہ، شاہ جی ہون ماتم ہو گیا نے اور شالا بھیڑاں نو نصیبوں میں لکھواری آگاں شالا دھیاں دا پردہ ہوئی سجادہ گا ماں اما شام ونجنائیں رو کے پیا دیے سجاد دوجھی واری شام دا نہ ہر کہیں سنیا بڑھڑی فضا سنیا رو کے پیا دیے سجاد میں بھی تیرے نال ونجنا ہے سیدہ دا نہیں اما تین وطن تیرا ونجنا ہے رو کے پیا دیے تیرے حکمہ دے لاکھ استقبال کران سجاد میں تیرے نال شام نام ہیں دی پر ایک گل دا جواب دے ایڈے بغیرت ملک جو زینب مر جاوے تیری ماں نو غسل کون دے سی تیری ماں نو کفن کون دے سی شام دے باروہاں یہ مکا چھوڑے مضمون شام بی بی آگا سجاد جڑا پہلی وار آئی ہم اے جڑا سامنے درخت اس درخت دے تلے تیرے پیو دے سارا لسان کھلاریا نے سجاد میری مرضی بن گئی ہے میں مرن تو پہلے ہک واری تیرے پیو دی وقت زوار بنی ونجا اے سیدان دی نگری دربار دی مجلس ہے میری سین درخت دے تلے آئیے سر چاہ کے ڈٹھا ہے سفید رنگ دے پکھین پر مس کریں دن تڑپ تڑپ کے زمین تے ڈھان دن مر وین دن گرمی ڈاڑھی تو چپ کر گئے ہیں کربلال مو کر کے پیا دیئے اکبر دا بابا پکھی مردے وین دن زینب اجے جی دی ودیئے سبحان اللہ او شالا بھینا یہ تو جلدی میں نہیں کر سکتا شالا تیریاں دھیاں دا پردہ ہوئے او کھویلا قیامت دا منظرہ ایک ظالم دے بچے آکے ای اجے مکان دیتی ہے بھرا دی کھڑ نہیں سگی مٹی تے جھڑ پئیے سجاد آکے ماں دا سار چایا جھولی چ پایا تے سار چم کے پیدے ماں ہم چھوڑ کے ٹوری وین دیئے راج رونی تے رو رو کے پیا دیئے وے مہاری جھل جھل رویں تسلیاں دے منالی ٹوری وین دیئے
او ماتم کرنا لیا قرآن دی آیتانوں بسم اللہ غسل دی لوڑ نہیں ہوندی تیری تے میری تعلیمات دی خاطر نوری پردہ لگ گیا بڑھڑی فضائے پردے دے اندر غسل پہ دین دیئے باکر تے سجاد دن پانی پہ دین دین او اس علاقے اللہ توڑی ازاداری تے شام علی دی مہر لگی ہوئے پہلا وینڈ کرے سہائج کریں جی میں شام علی سینڈ چاندی ہے اتھائیں فضا جو کوئی گل کیتی ہے سجاد دی آنکھ بند ہوئیے موڈا لا کے پیا دی آنکھ بند نہ کرتے ماں دی گل سونا سیدزادہ میں انج پڑھ درانا آنکھ نہیں کھلی کھلے زینب دیوال فضایاں دیئے ہیں سجاد مہاریا میت دی کوئی جا خوشک رہے ونجے غسل ملوے دے رونا لا میں پڑھ چھوڑے تیری ہائے نکلیے سیدہ دے اماں نانے دی شریعت دیئے پانی ضرور پامنا پوندے اللہ جانے کیڑا جوان ہے جڑا ہاتھ رکھ دے تے ماتم نہیں کریں دا رو کے پیا دیئے مہاریا میں پانی پہندیاں زینب دا میت حل ویندے اولے اولے وین کر کے آدیے اما پانی نہ پا میں تسے پھرا دی بھینا سبحان اللہ حکمت دی بقایا مجلس نوکران شالا بھینا نو نصیب ہوئے اس علاقے آلیا میں ننگل دا جواب دے تھی امیر دی مرے تھی غریب دی مر جاوے سیدزادہ دھیاں نو کفن کون دے دے بولو جڑے سید بیٹھے ہو تو غازی دے علم دا واسطہ شرم نہ کرے دھیاں نو کفن کون دے دے پے کے دے دین اس علاقے آلیا میں علم دی قسم فضا پانچ واریا کہ سجاد کفن دے زینب نو پواوا روڑا لیا فضا کفن مگ دیا سجاد رات روے ہاتھ بان کے آکھیا نہیں رات رکنی سبحان اللہ مقیدہ پیا میرا سونا پھرا لکھواری آکھاں اے وین تا اپنی مرضی نال سنیا نے تو رباب دی دھی دے زخمہ دا واسطہ ایک واری ہاتھ چوائے جڑے ماتمی جوانو ایک واری ہلکے دے ماتمی ہاتھ بلند کرائے میں سارے دسو قیامت دا منظرہ میت نو چاون آستے کتنے بندیاں دی لوڑوں دیئے رومن آلے 4 بندیاں دی لوڑوں دیئے جنت دے مالک دی بھین جو مر گئی ہے کم از کم کوئی ہزاراں دی تعداد ہو سی اس علاقے آلیا میت دا پہلا اس پاوا چاہیے جڑا 40 سال رات روندہ رہے ہے میں دعا مگدہ اللہ شالا شیعہ نہ ہوئے جڑا ہن ماتم نہیں کرے دا رومن آلیا دوچھا پاوا تڑے پنجویں امام باکر چاہیے او میں بھینا دے پردے قربان کرا بھاوے بڑھڑیا پچھلے ڈوئے پاوے تلیاں تے چاہیاں دیئے مدینے علموں کر کے آدیئے آج بچڑے ہونی سبحان اللہ اے ہن مور لگی ہے سیدہ دا لکھواری آکھاں رومن آلے جوانوں قیامت دا منظرہ فضا جو گلہ دیتا ہے کوئی سجن آیا یا کوئی نہ ہولے ہولے وین آیا پاوا چھوڑ میں محمد آیا اگلا وین آیا ہٹ جا میں نجف چولی آیا جے ماتم کرنا ہے سیدزادہ اگلا وین آیا راہ چھوڑ میں حسن امیر آیا سیدزادہ اس ممبر دی قسم میری ذاکری دا اوکھا وینے اور رومن آلیا چوتھائی آجیا وین آیا زینب دا میت حل گیا ہے حقل مار کے آدھا یا گیا وین آلیا امیر آئین میں کربلا دا غریبا حسین دی داڑی چوم کے آدھیے او نہیں آیا سن موت میری ماں مل بنی نندلال زینب دیئے جیندی لاشت میں سبحان اللہ سجن مرے تا سجنن سدین دیو سجاد رو رو کے آدھے بیمارت اوکھے بڑھ گئی ہے جن ماتم کر لے میڈا یقبر وی رونے آویں ہاتھ دے چاون والی مر گئی ہے سیدزادہ گرمی بھی ڈاڑھی ہے جملہ بھی ہو گئے سجادہ وینا یا باکر لال لگ دے کربلا لے سجن آگے سیدزادہ
शहजादा मेरी मर्जी बन गई है फिरावां दे आमण तो पहले शाम दी रुल मोई दी मिन्नत करे ना ओ दरबार ते बह के रोवण आलिया सजादी आ जाई मिन्नत कीती है मां दे कफन दे बंद खुल गए मां दे कदमां ते झड़िया रो रो के आदा रही रुल दी विच बाजारां दे अज तेरी मिन्नत करेंदा पिया दूर फिरावां पुत्रा तो ओ विच जंगल दे दफ